پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ. پتہ اپنو حالاں دا، پتہ اپنو حالاں دا، یارو پتہ اپنو حالاں دا، تے مندیاں نو گل لونا ہندا کم لج پالاندا، مندیاں نو گل لونا ہندا کم لج پالاندا. خوش نصیبی خوش نصیبی نے میرا ساتھ دیا بچپن سے، کہ میرے ہونٹوں پہ ہے آقا کی سنا بچپن سے، تیجی دا جگ پروان آئے یارو، جی دا جگ پروان آئے، او بابا اے سید آدھا حسنین دانا نائے، سارے مل کے پڑھ لیں، سید آدھا بابا اے، او بابا اے سید آدھا حسنین دانا نائے، بابا زہرا دا حسن نے دانا نائے. پھر محبت کے ساتھ پڑھ لیجئے، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ. باری تعالیٰ انشاءاللہ پیش کروں گا، سب مل کر پڑھیں، کیونکہ ہم تو خوش نصیب ہیں کہ ہم سرکار کے ذکر میں حاضر ہیں الحمدللہ. اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى صحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد، لجپال جدا رکھوالا اے، لجپال جیتا رکھوالا اے، ان کون مٹا بن والا اے، ساڈی اس سوہنے نل لگ گئی اے، ساڈی اس پیارے نل
لگ گئی ہے جیڑا توڑنی پاون والا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد جتھ میرے حضور دا ڈیرا ہے اوتھے رہندا سدا سویرا ہے وچ قبر دی آقا آکھن گے وچ قبر دی آقا آکھن گے اینو چھڈ دیو اے تا میرا اے اللہم صلی علی سیدنا و مولانا محمد جیڑا محفل نات سجاوے گا کہہ دیجئے سبحان اللہ جیڑا محفل نات سجاوے گا مومنگیاں مراداں پاوے گا مومنگیاں مراداں پاوے گا مومنگیاں مراداں پاوے گا انشاءاللہ مدینے جاوے گا اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد